میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے محبوب دے صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ فرماندے نے مینوں ایک واری دشمن گرفتار کر کے لے گیا، میرے سامنے اپنی تلوار تیز کر لگا، میں پوچھا ہے کی کر لگا ہے، کہندا تینوں ذبح کراں گا، حضرت زید فرماندے نے او ظالما میں تے کو تیرا قصور نہیں کیتا، میرا کو تیرے نال جھگڑا نہیں جھیڑا نہیں، تیرے زبا ہونے دی خبر تیرے نبی تائیں پہنچے گی، اونوں دکھ ہوئے گا، اونوں نوں تکلیف ہوئے گی، ساڈا تے اونوں نوں تکلیف دینا ایزانا رنجانا مقصود ہے۔ حضرت زید فرماندے نے میں اگے دھیان ماریا، جو کوئی آندا نظر آوے مینوں اگے چھڑا لے جاوے، کہندے نے تا حد نظر کوئی آندا نظر نہیں آیا جڑا مینوں آ کر کے چھڑا لے جاوے، کہندے نے میں کدی سجے ویکھنا، کدی مڑ مڑ کھبے ویکھنا، کدی پیچھے نظر مارنا، جو کوئی بندہ دور دراز تو آندا نظر آوے آ کے تینوں چھڑا لے جاوے، مگر کہندے نے تا ادھے نگاہ کوئی آندا نظر نہیں آیا جڑا مینوں آ کے چھڑا لے جاوے۔ حضرت زید فرماندے نے مینوں معلوم ہو گیا کہ ویری تینوں چھڈن نہیں لگا، ضرور ذبح کرے گا۔ حضرت زید فرماتے ہیں میری نظر آسمان بنے اٹھی، میں کہا بس تو ہی چارہ ساز ہے۔ حضرت زید فرماتے ہیں بس میری نظراں گلے ہیٹاں نہیں آئیاں، بیری دی لاش تڑپ رہی ہے، میرے ہتھاں پیراں دیاں رسیاں کٹیاں پیاں، میں دوڑدا ہویا پیارے نبی دی خدمت اندر حاضر ہو کے عرض کرنی لگا، اللہ دے نبی فرماتے ہیں زید چپ ہو جا، تیرے بیان کرنے دی ضرورت نہیں ہے، تیرے آن تو پہلے جبریل ساری سنا گیا ہے، گل سمجھ آئی، بس تو ہی چارہ ساز ہے۔